تو رب دا فرمانے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ. اگر اس قرآن کو پہاڑاں تے نازل کر دیتے ریزہ ریزہ ہو جاتے سوا بڑھ جاتے وہی دا بوجھ برداشت نہ کر سکتے وہی دا بوجھ برداشت کیتا ہے تو میرے تے تیرے آقا دے سینے نے برداشت کیتا. اونٹنی بہ گئی جبریل قرآن لے کے آئے الیوم اکملت لکم دینکم. آج دے دن سونیا حسن توڑے دین کو مکمل فرما دیتے وَاتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي اور نعمت نو پورا فرما دیتا ہے وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا. تواڈے واسطے دین اسلام نو پسند فرمایا ہے. تمام دینہ وچوں دین کیڑا پسند فرمایا ہے؟ دین اسلام. جس ویلے اے آیت کریمہ نازل